ہالینڈ دے ملعون سیاستدان گیرٹ ولڈرز ولوں گستاخانہ خاکیاں دے مقابلے دے اعلان توں پوری دنیا دے مسلماناں ولوں شدید ردعمل سامنے آ رہیا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نال جیہڑی محبت اے، ایہہ کوئی روٹین دا معاملہ نہیں ہیگا۔ ایہہ ہر مسلمان دے ایمان دی بنیاد اے۔ تے یورپ نوں فرق کرنا چاہیدا اے کہ فریڈم آف سپیچ، آزادی اظہار رائے ہور چیز ہوندی اے تے اہانت ہور چیز ہوندی اے۔ انہاں دوواں وچ جیہڑا فرق اے، ایہہ یورپ نوں سمجھن دی ضرورت اے۔ تے اگر عالم اسلام ایہدے تے ری ایکشن دیندا اے، اوہ ٹھیک اے، آواز چکنا بڑی اچھی گل اے، میڈیا تے وی، سوشل میڈیا تے وی، حکومتی فورمز تے وی، لیکن اس توں اگے عملی اقدامات دی ضرورت اے۔ ہالینڈ جیہڑا، اوہدے وچ اک وڈی پارٹی دا سربراہ ایہہ گھٹیا حرکت کر رہیا اے۔ تے انہاں نوں سبق سکھان واسطے ضروری اے کہ ایہہ عملی اقدامات کیتے جان، انہاں دا معاشی بائیکاٹ ایہہ کرن دا سوشل میڈیا تے جیہڑی تحریک چل رہی اے، ایہدے تے عمل ہونا چاہیدا اے۔ تے ایہدے نال ہی انہاں نوں پتہ لگے گا کہ مسلماناں دے دل وچ اس معاملے چ کتنی حساسیت پائی جاندی۔ ملعون گیرٹ ولڈرز جیہے لوک جیہڑے انسانیت دے ناں اتے تباہ نیں، انہاں دیاں گھٹیا حرکتاں دی وجہ توں پوری دنیا دا امن خطرے نال دوچار ہوندا جا رہیا ہے۔ ایہہ جیہے ملعون ہی اسلامی انتہا پسندی نوں ہوا دیندے نیں۔ گیرٹ ولڈر جیہے ملعون لوک جیہڑے نیں، ایہہ انسانیت دے ناں تے دھبہ نیں۔ انہاں دیاں اس طرح دیاں مذموم حرکات دی وجہ توں پوری دنیا دا امن خطرے چ پے گیا ہے۔ تے عالم اسلام وچ اس دا شدید ردعمل وی سامنے آیا ہے۔ ایہہ ردعمل سراسر جائز ہے۔ ساڈی پاکستانی حکومت نے جیہڑا اس معاملے نوں اقوام متحدہ دے فورم تے اٹھان دا اعلان کیتا ہے، ایہہ بہت اچھی گل ہے۔ ہن OIC نوں وی اپنا کردار ادا کرنا چاہیدا ہے تے سارے اسلامی ممالک نوں مل کے اپنی اک مشترکہ حکمت عملی تیار کرنی چاہیدی ہے۔ ایہہ پہلو وی بالکل نہیں بھلنا چاہیدا کہ اس طرح دیاں ہی حرکات نیں جنہاں دی وجہ توں اسلامی شدت پسندی نوں وی ہوا ملدی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت ہر مسلمان دے ایمان دا بنیادی حصہ ہے۔ ہن کل نوں جے کسے نے گیرٹ ولڈر جیہے ملعون نوں جہنم رسید کر دتا تے فیر اس عالمی برادری کول شکایت دا کوئی جواز نہیں ہووے گا، جیہڑی لعنتی ولڈرز نوں اس حرکت توں روک نہیں سکی۔